لہندے پنجاب والیو، مبارک ہووے تہانوں، تہاڈا اثر پے گیا چڑھدے پنجاب تے۔ اج اسیں گل کراں گے ڈلیوال صاحب نے جیہڑا مورچہ لایا اے، کسانی مورچہ MSP تے، اس بارے۔ اس توں پہلاں وی اک مورچہ لگا سی تے میں نا ہر بندہ اوہدی ویڈیو پاندا سی پیا، ہر بندہ اس مورچے دے وچ پہنچدا سی پیا تے پہنچنا چاہیدا وی سی۔ تے لیکن اس توں بعد اک کسانی مورچہ ایتھے وی لان دی کوشش کیتی جیہڑے ساڈے لہندے پنجاب والے نیں، لیکن بدقسمتی نال ساڈے اوتھے جیہڑے نیں کسان ای نئیں پہنچے اس مورچے دے وچ۔ باقی کسے نے اوہنوں منوانا کی سی، اوہدی حمایت کی کرنی سی؟ کسان آپ کیوں نئیں پہنچدے؟ اوہدی وجہ میں تہانوں دسنا جو میں سمجھنا اوہدی وجہ۔ ایہہ جنے وی جتھے بندیاں ہوندیاں نیں، ایہناں دے وچ جنے وی آگو ہوندے نیں نا سارے، اوہ سارے اوہ بندے ہوندے نیں جیہڑے کوئی 200-200، 400-400 کلے دا مالک ہوندا اے۔ کدی ویکھیا جے کدی کوئی 8 کلے والا، 10 کلے والا ایہدے وچ اوہنوں کوئی عہدہ دتا جاوے؟ ہمیشہ اوہنوں ای عہدہ دیندے نیں جیہڑا کوئی 200، 400، 500 کلے دا مالک ہووے۔ تے جیہڑا 200، 400، 500 کلے دا مالک ہوندا نا، تے اوہ تہانوں وی پتہ اے کہ اوہ راجنیتی چ وی ہوندا اے، سرکار دے وچ وی اوہدے کول کوئی نہ کوئی پوزیشن ہوندی اے۔ تے ایہی سرکار دیاں چالاں ہوندیاں نیں کہ اوہ اپنے سارے بندے اوہناں جتھے بندیاں دے وچ شامل کر لیندے نیں۔ کل نوں کوئی وی موومنٹ ہوندی اے تے اوہی بندے ساریاں نالوں وڈی رکاوٹ بندے نیں۔ جدوں وی کوئی فیصلہ سازی کروانی ہووے، کوئی کساناں دے حق چ فیصلہ ہونا ہووے، تے اوہ بندے وچ اوہناں دے شامل ہو جاندے نیں۔ لیکن ایہہ بیماری ساڈے والے پاسے تے پائی جاندی اے تے ایہہ چڑھدے پنجاب والا بیماری نئیں سی ہے، جیہدا اساں رزلٹ ویکھیا، جیہڑے پچھلے مورچے لگے، جنہاں دے وچ کنی عوام نے ٹرالی ٹریکٹراں لے کے، پورے اپنے پریوار لے کے اوہناں دے وچ شرکت کیتی تے اوہناں اپنے مطالبات منوائے وی، گورنمنٹ نوں بل واپس لینا پئے۔ لیکن اوتھوں دی جیہڑی راجنیتی سی، اوہ وی آخر فیر راجنیتی تے دوواں دی اک طرح دی ہوئی نا، دوواں پاسے جیہڑیاں وی نیں سرکاراں۔ ایہہ ساڈے اس خطے دی بدقسمتی اے کہ ایتھے کہندے نیں کہ پڑھدے لوکی ایتھے نیں ڈاکٹری، تے جا کے ڈاکٹری کردے باہر نیں، انجینئرنگ پڑھدے ایتھے نیں تے کردے باہر نیں۔ اک سیاست اے، راجنیتی اے، جیہڑی سکھدے وی ایتھے نیں تے کردے وی ایتھے نیں۔ ایہہ اگر کدی کسے باہر جا کے کرن نا، سکھ ایتھوں لین تے کرن کدھرے باہر جا کے، تے ایہناں ملکاں دا بڑا کجھ سنور جاوے ساڈا۔ لیکن بدقسمتی ساڈی ایہہ وے کہ اسیں ایتھے ای سکھ کے تے ایتھے ای کرنا شروع کر چھڈدے نیں۔ گل کرن ڈئے آں اسیں ڈلیوال صاحب دے کسانی مورچے دی کہ اوہ ویکھو، معذرت دے نال، عوام اس وقت جیہڑی اے اوہ ڈلیوال صاحب دے مطالبہ جیہڑے MSP نوں لے کے اوہناں نے چکے نیں، اوہدے نالوں زیادہ، اوہدے فیصلے نالوں زیادہ عوام نوں انتظار اے کہ کدوں ڈلیوال صاحب پورے ہون۔ معذرت نال میں گل پیا کرنا، تے فیر ویکھیے اگوں کی بندا اے۔ اسیں صرف تماشا ویکھن والی قوم بن گئے آں۔ ایہہ دوواں پاسیاں دی ہن میں گل کرن ڈیا۔ پہلاں اساں مثالاں دتیاں نیں کہ اودھر دے جیہڑے مورچے لگے نیں، جیہڑے لوکاں نے دھرنے دتے نیں اپنے مطالبات واسطے۔ ہن اسیں دوواں نوں اکو ای پلڑے دے وچ گننے آں۔ دوواں پاسے ایہی صورتحال اے۔ کنے دھڑیاں دے وچ تقسیم ہو گئی اے کسان جتھے بندی جیہڑی اے، اوہ چڑھدے پنجاب دی۔ میرا خیال کوئی 20-25 یا شاید ودھ گھٹ ہون۔ اوہ اینے جتھے بندیاں دے وچ تقسیم ہو گئی اے تے عوام نوں پتہ وی نئیں اے کہ ایہہ کس طرح کس طرح گورنمنٹ جیہڑی اے سیاست کردی اے، تہانوں ونڈ چھڈدی اے۔ ہن ڈلیوال صاحب نال تسیں کمنٹ راہیں اپنے دسیا جے کہ کنیاں جیہڑیاں جتھے بندیاں اوہ شامل ہوئیاں نیں۔ کلا اوہ بندہ اگے لگا اے تے اوہ بندہ جناب اوتھے بھکھ ہڑتال کیتی اے۔ اوہ بندہ مریض وی اے، اوہدے پھیپھڑے، گردے، پتہ نئیں کی کی ڈاکٹر اوہنوں بیماریاں دسن ڈئے نیں کہ جیہڑیاں اوہدے وچ آ گئیاں نیں تے اوہ بندہ کسے وقت وی جیہڑا نا اگلے جہان جا سکدا اے۔ عوام ڈیکن ڈئی اے، کوئی بندہ اوہدا ساتھ نئیں دیندا۔ ہر جتھے بندی کول اپنی اپنی دلیل اے کہ اوہ ایہدے وچ کیوں نئیں شامل ہوندی پئی MSP دے مدے نوں لے کے۔ اوہ کسے نے کہیا کہ دکھیے دی گل دکھیا سنے تے سکھیاں نوں کی خبراں۔ اوہ بھائی، ہن MSP جیہڑی اے، ایہدے نال ڈسٹرب ہوندی اے چھوٹا طبقہ۔ وڈیاں نوں کی اے، وڈیاں دی اینیاں اینیاں زمیناں نیں، اوہناں دا اک کاروبار دے وچوں نئیں وی آندا، اوہناں دے ہور کئی کاروبار نیں۔ تے اصل تے نقصان ہوندا اس بندے دا، اس کسان دا، جیہڑا بندہ وچارا جیہدے کول 20-25 کلے نیں، اوہدا روٹی دا دارومدار ہے ای ایہدے تے وے، اوہنے ہور کدھروں کمانا وی نئیں۔ تے جدوں کہ اس وچارے کول کوئی عہدہ نئیں کہ اوہ اگے جا کے گل کر سکے۔ جنے وی عہدے نیں، جنے وی آگو نیں، اوہ سارے اوہ لوک نیں جیہڑے 200-200، 400-400، 500-500 کلے دے مالک نیں تے اوہ بندے نال راجنیتیاں دے وچ وی نیں۔ تے ایہہ بڑے پیار دے نال، غیر محسوس طریقے دے نال اوہناں اودھر دی وی جتھے بندیاں، جیہڑیاں مضبوط جتھے بندیاں سن، اوہناں دے وچ اپنے بندے واڑے تے اپنے بندے واڑ کے تے اوہناں نے ویکھو اوہی حال کر دتا جو ساڈے ایدھر لہندے پنجاب دے وچ اے کہ کوئی وی کال دتی جاندی اے کساناں دے مدے نوں لے کے، کوئی بندہ نئیں جے گھروں نکلدا۔ ہاں، نکلدے اودوں نیں جتھے کوئی نچن گان ہووے۔ ایتھے جا کے عارف لوہار دے شو دیاں ٹکٹاں لے لین گے، اوتھے اکٹھ ہو جائے گا تے بڑے فخر نال دسن گے کہ اج بھئی اوتھے اکٹھ ہویا تے اینی دنیا شامل ہوئی سی۔ اج اوہ اوتھے جناب امریکہ، کینیڈا دے وچ اوہ کی ناں اوہدا گلوکار جیہڑا اپنا دوسانجھ دا ہوندا پیا تے لوکی 1500-1500 ڈالر دی، 1000-1000 ڈالر دی ٹکٹ لے کے تے اوہدا پروگرام ویہندے نیں پئے، اینے اینے ہزار دا مجمع ہوندا پیا۔ اوتھے پیسے دے کے شامل ہوندے نیں پئے۔ ایتھے مفت دے وچ جتھے تہانوں سارا کھان پین وی میسر اے، ہر چیز تہانوں ایتھے لبھدی اے تے تہاڈے ہی مدیاں دے واسطے گل ہوندی اے، ایتھے کوئی بندہ شامل نہیں ہوندا۔ ایہہ دوواں علاقیاں دے واسطے گل پیا کرن ڈیا، صرف لہندے واسطے نہیں کردا پیا یا چڑھدے واسطے نہیں کردا پیا۔ ایہہ دوویں پاسیاں دے وچ ہن موجودہ ایہی صورتحال اے تے جیہڑی انتہائی افسوسناک اے۔ کرن نوں ایتھے ڈھیر ساریاں گلاں کیتیاں جا سکدیاں نیں، لیکن افسوس ہوندا اے تے سانوں ہوش دے ناخن لینے چاہیدے نیں۔ جدوں وی کوئی جتھے بندی بنے، اسیں بڑے خوش ہونے آں جدوں کوئی وی بندہ اک وڈی جماعت دا جدوں آ کے اس جتھے بندی دے وچ، ساڈی اس موومنٹ دے وچ شامل ہوندا اے تے اسیں بڑے خوش ہونے آں، لو جی، ایڈی وڈی جماعت دا بندہ اے، جیہڑی موجودہ گورنمنٹ، ایہدا بندہ ساڈے نال اوہناں کول چھٹ کے شامل ہو گیا۔ اصل دے وچ اوہ سیاست ہوندی اے، اوہ صرف سانوں اوہ دانہ پاندے نیں، اک بندہ وچ شامل کر لیندے نیں تے اوہی بندہ فیر اوہنوں غیر محسوس طریقے نال اس طرح ڈرائیو کردا اے جس طرح گورنمنٹ چاہندی اے۔ جدھر گورنمنٹ اوہنوں لجانا چاہوے، جیہڑے مدیاں تے گل کرانا چاہوے، اوہناں تے ہوندی اے، جنہاں تے نہ کرانا چاہوے، اوہناں تے ہوندی نہیں۔ تے ہن ویکھو، ڈلیوال صاحب پورے ہوندے نیں کہ مطالبات پورے ہوندے نیں۔